پجن دیندی نئیں کسے مقام تیکر۔ قلندر نامہ۔ قلندری کھیڈ ہن شروع ہو گئی نا۔ قلندر نوں نئیں ہوندا کہ اگے کون اے تے پچھے کون اے، کیہڑا کون اے۔ زور اپنا فقر نوں یاد آیا، بال ناتھ میرا گرو باپ میاں۔ سجنو مترو، میں تہاڈا فقیر ویر سپاہی قلندری ہال دے وچ موجود ہاں۔ شام ہون والی، بس چار لائناں میں سنا کے تے فیر نعرہ مار جانا۔ عرض کیتا کہ پجن دیندی نئیں کسے مقام تیکر، پجن دیندی نئیں کسے مقام تیکر، ایہہ ہوش بڑی نکھٹڑی چندری اے۔ پجن دیندی نئیں کسے مقام تیکر، ہوش بڑی نکھٹڑی چندری اے۔ اوئے آؤ رندو ہن، او رل کے لاؤ نعرہ، او ٹٹ گئی میخانے دی جندری اے۔ رہی بھکھ تریہہ دی گل کاہدی، کھل گیا بھنڈار قلندری اے۔ آیا نام شہباز دا، او گئی غربت، مل گئی تنویر سکندری اے۔ شکریہ، مہربانی۔ جھولےلال قلندر۔ اللہ اکبر، سبحان اللہ، لا الہ الا اللہ، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ شام دا ویلا جی، لو ویکھ لو تسی، پوری ویکھ لو نا شام، لو کوئی گل نئیں۔ جنڈیارا شیر خاں پنڈ اے میرا، تے میں ایتھوں دا جم پل آں۔ ایہہ بابا جی دا دربار اے، اپنے میں والد صاحب دا بنایا مرشد دے امر دے نال۔ ایہہ میری کھٹی کمائی اے۔ اوہ بوہڑاں تھلے اک چھوٹا جیہا حجرہ جیہا بس، تے اک ایہہ کلی اے، ٹھیک اے۔ تے ایہہ ساری کائنات اے کہ بڈھا ہویا ویر سپاہی، داڑھی لئی سو رکھ، پا بیٹھا اے فقر دی کلی، مولا رکھے ککھ۔ بسم اللہ، رب راکھا، سوہنے رب دے حوالے۔ لو سجنو، رب مہر کرے ساریاں تے۔ اللہ اکبر، رب راکھا۔